مہا پیر رکھا دی چاوی کوئی نہیں حدیث پاک دے بچاندے جڑے مدینے دے لوگ کھانا انہوں نے کیا کم کی تھے اپنے مکانوں تے چڑھ گئے میرے آقا دا دیدار پہ کریں دے میرے آقا دا دیدار کریں دے پن اللہ اکبر میرے محبوب دے غلاموں میرے آقا دے غلام تھر تھر کے میرے آقا دا چہرہ بھی دے دے پن میرے آقا دے نعرے بھی لین میرے آقا دے نعرے بھی لے دے بدن اللہ اکبر میرے محبوب دے غلاموں میرے آقا دی سواری چلدی چلدی انہیں سفر کریں دی بے دیئے ہر صحابی دا دل دے وچے ارادہ محبت ای محبوب ساڑے گھر آمن آکے ساڑے گھر کو رنگ لامن اج محبوب ساڑے مہمان تھی ول محبوب ساڑے مہمان تھی ول اللہ اکبر میرے محبوب دے غلاموں میرے آقا صلی اللہ علیہ وسلم دے غلام جن ویلے میری آقا دی سواری بنو حارث دے قبیلے کلے پہنچی ہے تو او میرے آقا دے غلام جننا حضرت سعید بن ربیہ اچھا کو سبحان اللہ میرے آقا دی سواری دے اگو آگن رستہ روک دیتے نے ہاتھ جوڑ کے عرض کریں وہ سونا ماہیہ اج آؤ ساڑے گھر دے وچ قدم مبارک لاؤ چاہ برکت فرماؤ چاہ میرے محبوب مسکرا پہ میرے محبوب کھل پہ اللہ اکبر میرے آقا نے فرمائے میرے غلاموں اج میرا رستہ چھوڑ دے وہ اج میری ڈاچی دی مہار چھوڑ دے وہ اج جتا میری ڈاچی واج کے مہمے سی میں محمد ہوں دا مہمان اج میں محمد ہوں دا مہمان ہو سا اللہ اکبر جنہیں ویلے میرے آقا نے ایک گال کی دیئے حضور دے غلامہ نے ہاتھ جوڑ کے عرض کی دل سونا جی میں تو آدھا حکم ہے اللہ اکبر ہٹ گئے اللہ اکبر میرے آقا دی سواری بن چفر کرے دے بنو نجار دے قبیلے کلے پہنچی بنو نجار اے او قبیلہ ہے حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ دی اممہ دا پیکا گھر ہے پیا حضرت عبد المطلب دا اممہ دا پیکا گھر ہے پیا میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سارے رشتہ دار ہاں میرے آقا صلی اللہ علیہ وسلم دے سارے ماموں لگتے ہیں انہوں نے آن کے آکے چھوٹے چھوٹے معصوم بچے آکے میرے آقا دی سواری دے گو آکے عرض کریں آقا آج سارے مہمان تھی وہ سارے مہمان تھی وہ اللہ اکبر کتنا وہ سوہنا ویلا ہو سی سوہنا مجمع ہو سی میرے محبوب علیہ السلام دی اگو پیچھو سواری دے صحابہ ودے ہو سن دے اچھا سبحان اللہ یا رسول اللہ دے یا حبیب اللہ دے نعرے ودے لے دے ہو سن دیدار کرو اللہ اکبر محبوب دے غلام پیار کرے سونا دیدار کرو دیدار کرو زہرا دیدار کرو او بابا دے زہرا بگڑی بڑو بابا دے زہرا سارے میرے آقا دے غلام سارے دل دے بچے ہیں نعرہ رسالہ نعرہ خلافت نعرہ حیدری دیدار کرو زہرا دے بابا سبحان اللہ دیدار کرو زہرا دے بابا اے تو آکو آندہ اسے مل کے میں نال پڑھو تو آدھی حاضری میرے آقا دے دربار لگ بنی اچھا دیدار کرو زہرا دے بابا دیدار کرو زہرا دے بابا دیدار کرو زہرا دے بابا بگڑی بڑا زہرا دے بابا بگڑی بڑا زہرا دے بابا حضور دے غلاموں دے دل دے وچ میرے آقا دی محبت ہے بھائی ہر صحابی دے دل دے وچ اے میرے آقا دی محبت ہے تاکہ میرے محبوب آج سارے مہمان بڑھے نچا کو سبحان اللہ محبوب آج سارے مہمان بڑھے بنو نجار اے جڑا قبیلہ ہے میرے آقا دے رشتہ دار بھی ہیں امیر بھی ہیں انہوں نے آکھا سے انہوں نے ایک سردار ہے جنہاں حضرت سلید بن قیس وہ سردار ہے قبیلے دا میرے محبوب دی بارگاہ آکے عرض کی تھی اسا تو آنے ماموں بھی لگتے ہیں رشتے
دے وچ تسا سارے کھا رہو ساری مدینے دے بہوں وڈی برادری ہے پیسہ بھی ہے سب کچھ ایسا تمہاری حفاظت بھی کرے سو تسا سارے کھا رہو اللہ اکبر میرے محبوب نے فرمایا آج جتھا میری سواری بہوے سی میں محمد ہوں دا مہمان ہو سا آج میں محمد ہوں دا مہمان ہو سا چاہو سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر میرے محبوب دے غلام و سواری میرے آقا دی چلتے چلتے حضرت خالد بن زید میرے آقا دا غلام ہے جننا المعروف ابو ایوب انصاری چاہو سبحان اللہ انہا دا نا اصل حضرت خالد بن زید اور آپ دا نا لقب المعروف ابو ایوب انصاری ہے پیا توجہ آپ دی گھر والی نے آکھے اے ابو ایوب تو سمی محبوب دی بارگاہ عرض کرو تاکہ محبوب نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری جشن عید میلاد النبی استاد العلماء حضرت علامہ مولانا قاری محمد حق نواز سعیدی صاحب جشن عید میلاد النبی سرکار کی آمد دلدار کی آمد تسا میرے آقا دے غلام بیٹھے اچھو اچھے نعرے لاؤ سرکار کی آمد دلدار کی آمد مدنی کی آمد سہنے کی آمد